اے غربت میرا سنگ چھڑ دے، مین وت بھی آن بلائی نہیں، کسے دولت مند دی سنگت بنا لے، میرے گھر وچ پھیرا پائی نہیں، میں بہوں مسکین آ تو ڈاڈی شائیں، مین وت بھی آن زمائی نہیں، کدی بھول کے بھی غربت گزر بھی، جڑا نوشی بلوچ کٹھڑے دا جڑا آرمی وچ بھی گئے او دا ابو بابا وت کھڑکائی نہیں، موڑا دا بجا غربت شالا سار جاوی، میرے سجن کھڑا کے رہی ہیں، اور سچے ڈردن لوگ تین کڑمی تو میرے بھرم منجا کے رہی ہیں، اور لات مار کے میرے پیار دے وچ پیارے سجن رسا کے رہی ہیں، اور میں تے پانی منگڑ تو بھی جکدا منہ در در پنوا کے رہی ہیں۔ کچھ چہرے با ات گال بدو دی گئی نا اگو موڑا دے فرمائش بکو چہرے زہر تے نکش ہو ویندن چند گھڑیاں دی ملاقات دے وچ ایک بشر نو سجن بنا بیٹھا میں تو ہو گئی بھولا جذبات دے وچ تے سڑ پھٹن دا وہم گمان بھی کوئی نہ آیا ان دا فرق اللہ دے وچ اس خط بھی واپس مانگ لے ہانا ملاقات دی آخری رات دے وچ بموڑا دا کٹھالا شیخ دا جس طرح دل لگایا می کھلا گارے درویشاں دا تے گوڑے اڈے والے تے گئے سے سجنا دے روپ وچ واس ٹھگاں دے بھی پئے سے